زدرتم قرآن وقتا بختنوي ديران قدم كرم بچه قرآن تعلیم آلا تعلیم دی دا قرآن آلا نعمت دی آلا تعلیم دا قرآن دی آلا تعلیم تو آئے آلا تعلیم دانوی دولت دی اور طول دنیا بادشاہانو تا خانانو تا ملکانانو نوابانو تا ورش اوائے پا کل کائنات کی لوی دولت دولت دا قرآن دی لوی دولت اور صدر سر صدارت قبر تنزی وزیر سر وزارت قبر تنزی خان سر خانی قبر تنزی ملک سر ملکی قبر تنزی نواب سر نوابی قبر تنزی نزی نزی قرآن والا سر با قرآن قبر تنزی قرآن والا سر با قرآن سرمایہ اغد چی قبر کی دے پکار راشی اے جسے سرمایہ اغد آخرت کی دے پکار راشی دا پاکستان کرنسی جدا دا ہندوستان کرنسی جدا دا انگلستان کرنسی جدا دا اور دا قبر او دا آخرت کرنسی ایمان عمل صالح اور قرآن دے قبر تا بدر سر قرآن سی ایمان پختون پاسا ایمان ہو گٹا اسلام ہو گٹا قرآن ہو گٹا حدیث ہو گٹا شریعت ہو گٹا طریقت ہو گٹا ختم نبوت ہو گٹا زدرتیم قرآن ہو گٹا پختنوی دیران گٹم قرآن ہو گٹا قرآن قبر تا چکم سیز دا سرزی سرمایہ اسے کہتے ہیں